مبشر صاحب گجرات سپورٹ با ہمرا مرزا صاحب یوکے صاحب ٹی وی جناب دا حکم اکھیاں جدو میٹیاں زمانہ مینوں روے گا اکھیاں جدو میٹیاں زمانہ مینوں روے گا اپنا تے اپنا بیگانہ مینوں روے گا جدو نا میں دسیا میں ہارا نو میں ہانے وچ اللہ تعالیٰ کروٹ کروٹ جنہ نصیب فرمائے چودھری محسن فاروق صاحب نو آمین اللہ آمین اکھیاں جدو میٹیاں زمانہ مینوں روے گا اپنا تے اپنا بیگانہ مینوں روے گا جدو نہ میں دسیا میں گھارا نو میں ہانے وچ جام ٹوٹ جان گے میں ہانا مینوں روے گا طیب صاحب کوئی لوک لوک رون گے تے کوئی بھک بھک رون گے کئی لک لک رون گے تے کئی بھک بھک رون گے گلیاں دا ایانا تے سیانا مینوں روے گا اکھیاں جدو میٹیاں زمانہ مینوں روے گا اپنا تے اپنا بیگانا مینوں روے گا میں نے دنیا میں عزت کمائی ہے محسن میں نے دنیا میں عزت کمائی ہے محسن تم میرے تعلقات کا اندازہ تم میرے جنازے سے لگا سکتے ہو اللہ تعالیٰ کروٹ کروٹ جنہ نصیب فرمائے چودھری محسن صاحب نو آمین اللہ آمین